فرمایا محبوبہ زمانے سارے تیرے نے، مل کے پڑھیے، رب فرمایا محبوبہ زمانے تیرے نے، عرش والے فرش والے دیوانے سارے تیرے نے، عرش والے فرش والے دیوانے، میں خالق ساری دنیا دا، تو مالک ساری دنیا دا، رب خالق ساری دنیا دا، تو مالک ساری دنیا دا، کسے نو تو خالی نہ موڑی، خزانے سارے تیرے نے، کسے نو تو خالی نہ موڑی، خزانے سارے تیرے نے، رب فرمایا محبوبہ زمانے سارے تیرے نے، عرش والے فرش والے دیوانے، زیوکار سامعین کرام، میرے واجب الاحترام بزرگوں، دوستوں، نوجوان ساتھیوں، آپ حضرات کے سامنے قرآن مجید فرقان حمید اللہ جل وعلا شانہ و امن والہ دلارے اور بے عیب کتاب دے وچوں آئے کریمہ کا کچھ حصہ تلاوت کرنے کا شرف حاصل کیتا ہے، جس کے اندر رب ذوالجلال نے محبوب کریم رؤوف الرحیم رحمت للعالمین حضور تاجدار انبیاء مد مجتبی محبوب کبریا حضور سرور انبیاء امام الانبیاء احمد مجتبی جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دے اصحابہ دی شان دا تذکرہ فرمایا، مجھے بولو سبحان اللہ۔ زیوکار سامعین کرام، رب کائنات نے اس دنیا تے اللہ کریم نے سب تو زیادہ مرتبہ انبیاء کرام دی جماعت کو عطا فرمایا، انبیاء کرام دی جماعت تو بعد پھر جڑا رتبہ اللہ کریم نے عطا کیتا ہے وہ اللہ دے حبیب دے محبوب دے صحابہ نو عطا کیتا ہے، اللہ کریم دے محبوب دے صحابہ نو اللہ کریم نے بہت زیادہ بلند بالا مرتبہ عطا کیتا، کائنات دے وچ سرکار دو جہاں صلی اللہ علیہ وآلہ وسلم دے غلامہ دی عظمت دے شان دا کوئی اندازہ ہی نہیں لگا سکتا۔ سابقہ جمعۃ المبارک یعنی گزرے ہوئے جمعۃ المبارک جڑا موضوع میں بیان کیتا سی، سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ دی عظمت و شان بیان کیتی سی۔ محترم سامعین کرام، اللہ کریم نے ہر ایک نو فضائل و برکات دی دولت دے نال مالا مال کیتا، اللہ کریم نے ہر صحابی رسول نو اپنا اپنا وکھرے انداز دے نال مرتبہ عطا کیتا، اور اس طرح صحابہ کرام کا جو مرتبہ میرے مصطفیٰ کریم نے عطا کیتا وہ اس طرح ہے کہ میرے کریم آقا علیہ السلام نے ارشاد فرمایا کہ میں چاند دی مانند ہاں اور میرے صحابہ ستاریاں دی مانند نے، میرے صحابہ ستاریاں دی طرح نے، یعنی چمکتے رہتے ہیں ہر ویلے ہر لمحے، حتیٰ کہ میرے مصطفیٰ کریم نے حدیث پاک دے وچ کہ کوئی بندہ بھی اگر میرے کسے ایک صحابی دے دامن نو پکڑ لوے گا، انہاں دے نقش قدم تے چلے گا، میرے مصطفیٰ کریم نے فرمایا وہ گمراہ نہیں ہوئے گا بلکہ سیدھا جنت میں جائے گا، وہ بندہ گمراہ نہیں ہوئے گا، سیدھے رستے دے ہوتے ہوئے گا،
سیدھا رستہ ہمیشہ صراط مستقیم ہے تے صراط مستقیم ہے جڑا رستہ وہ تیرے تے میرے لجپال نبی دا رستہ ہے تے پھر جڑا تیرے تے میرے لجپال نبی دا رستہ ہے وہ اللہ دی طرف جاندا ہے تے جڑا رستہ اللہ دی طرف جاندا وہی جنت وچ لے کے جاندا ہے مصطفیٰ کریم دے غلاموں صحابہ کرام دی بہت بڑی عظمت تے شان ہے اللہ کریم نے اے سانو انعامات اے فیوز و برکات اللہ کریم نے اگر عطا کیتے نے تے محبوب دے غلامہ دے ذریعے عطا کیتے نے صحابہ کرام دی محنت کوشش تے کاوش انہوں نے اپنی پوری زندگی صرف کیتی جناب علی تدریس و تبلیغ دے وچ کہ دین اسلام کی تبلیغ کا سلسلہ انہوں نے ایسا جاری کیتا کہ کئی صحابہ دے کسے ملک دے وچ مزار نہیں کئی صحابہ دے کسے ملک دے وچ مزارات نہیں حتیٰ کہ سارے پاکستان دے وچ بھی صحابہ کرام دے مزارات نہیں اور کیوں آئے سی پاکستان دے وچ اپنے وطن کو چھوڑ کے اپنی اولادہ اپنی بیویاں اپنے گھر بار اپنا سب کچھ رشتہ دار اپنے خونی رشتے سب کو چھوڑ کے کیوں آئے سی میرے مصطفیٰ دے دین نو پھیلاون واسطے آئے سی میرے کریم آقا علیہ الصلوۃ والسلام دے دین نو تیرے تے میرے تک پہنچاؤن واسطے آئے سی تے انہاں دے مزارات اتھے بن کے رہ گئے تے میرے مصطفیٰ کریم علیہ الصلوۃ والسلام دے غلاموں یہ بھی اللہ کریم دا انعام ہے کہ ملک پاکستان نے دھرتی نو اللہ کریم نے اعزاز بخشیا کہ محبوب دے غلام یعنی صحابہ کرام دے مزارات ملک پاکستان دی پاک دھرتی دے ہوتے ہیں عظیم صحابہ کرام عظیم مرتبے والے صحابہ کرام امت مسلمہ یعنی کلمہ گو مسلمان سرکار دا پڑھ کلمہ پڑھن والا ہوئے تے حب رسول بھی عشق رسول بھی سینے میں رکھدا ہوئے تے او بندہ صحابہ دے نال محبت نہ کرے تا او دا عشق رسول والا دعوی جڑا وہ بالکل جھوٹا ہے اگر کوئی آکھے میں سرکار دے نال محبت کردا سرکار دی آل نال بھی محبت کردا کوئی آکھے میں اولیاء عظام نال بھی محبت کردا تے صحابہ دے نال محبت نہیں ہے تے پھر انہاں دا ایمان بھی نامکمل ہے انہاں دا ایمان بھی مکمل نہیں ہے جس بندے نے صحابہ دا لڑ نہیں پکڑیا دامن نہیں پکڑیا میرے مصطفیٰ کریم نے دے فرمایا کہ تسانے کوئی بندہ میرے کسی ایک صحابی دے رستے دے چلے گا جو کامیاب ہو جائے گا وہ بندہ سچے رستے دے ہوتے ہوئے گا تے جڑا ایک بھی صحابی دے رستے نو چھوڑ دے وے یعنی کہ ہر ایک نو چھوڑ دے وے کسے صحابی دے پیچھے نہ لگے تے اس نے کوئی راہ ہی نہیں ہوتے بھٹکیا ہوئے ہیں وہ تے بندہ بھٹکیا ہوئے ہیں صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین دے نال محبت کرنا ساڑے ایمان دا جناب علی تقاضا ہے ایمان دا یہ تقاضا ہے اور مصطفیٰ کریم دے غلامہ دے نال یعنی صحابہ کرام دے نال محبت کرنا سارے واسطے بہت زیادہ ضروری ہے اور اگرچہ کسی نے صحابہ کرام دے نال دشمنی عداوت بغض و عناد اپنے سینے میں رکھیا یا صحابہ کرام دے بارے کئی قسم دیا گلاں کیتیاں گالی گلوچ کیتے یا کئی طرح دیا جناب علی گلاں کیتیاں من گھڑت بنا کے تب وہ اپنے ایمان دی خیر بنائے کہ کیا وہ دے سینے میں ایمان بھی ہے وہ انجی اپنے آپ نو کلمہ کو آنکھی رکھے تے آنکھی رکھے لیکن جو حضور دے صحابہ دے نال پیار نہیں دشمنی کرتا ہے تو پھر اللہ کریم دے حبیب دا دل دکھانا ہے جے تو اللہ دے حبیب دا دل دکھانا تے کائنات دا رب دنوں کی معاف کرے گا حضور دے غلاموں سرکار دے صحابہ دی محبت ہے جڑی وہ سارے ایمان کا تقاضا ہے اور یقیناً ایک کامیابی اور فلاح دا ایک راز ہے کامیابی دا راز ہے کہ جڑا بندہ چاہے کہ میں دین و دنیا دے سرخروئی حاصل کر جاواں وہ یقیناً سرکار دے صحابہ دے نقش قدم تے چلے سرکار دے صحابہ دے نقش قدم تے چلے مصطفیٰ کریم علیہ الصلوۃ والسلام نے فرمایا سرکار دو جہاں صلی اللہ علیہ وسلم دے صحابہ دے نال محبت پیار عشق انہوں نے رستے دے تے چلنا انہوں نے جو عمل کیتا وہ اپنانا اصل وچ یہی مومن دی نشانی ہے مومن دی نشانی ہے کیونکہ مصطفیٰ کریم نے ارشاد فرمایا کہ صحابہ میرے ستارے دی مانند نے آؤ دیکھتے ہیں کہ جنہوں نے سرکار دو جہاں صلی اللہ علیہ وسلم دے صحابہ دے نال بغض و عناد رکھیا دشمنی رکھی انہوں نے بارے کئی قسم دیا گلاں کیتیاں
انہاں دا انجام کی ہویا. یقیناً کتب سیرت دے وچ پڑھیاں جاندیاں نے جناب علی کتب, کئی سیرت دیاں کتاباں, کئی جناب علی تفاسیر دیاں کتاباں, کئی قسم دیاں کتاباں پڑھیاں جاندیاں نے جنہاں نے سرکار دو جہاں صلی اللہ علیہ وسلم دے صحابہ کرام دے نال دشمنی رکھی, بغض و عناد رکھیا اپنے سینے دے وچ. نہ جناب علی انہاں دی دنیا سونی رہی ہے, نہ قبر سونی رہی تے نہ حشر سونا رہا انہاں دا. انہاں دے جناب علی انجام بھی بہت برے قسم دے ہوئے, انہاں دے واسطے دردناک عذاب رہا. آؤ صحابہ کرام تے چلن تو پہلے صحابہ دے غلامہ دا تذکرہ پڑھ دیا کہ انہوں نے صحابہ دے نقش قدم دے چلے کہ انہوں نے مقام تے مرتبہ کیے تے پھر صحابہ دے اور بلند و بالا مقام. روح البیان دے وچ تفسیر روح البیان دے وچ لکھیا ہے کہ مامون الرشید دے دور دے وچ نا ایک فتنہ کھڑا ہویا کیڑا خلق قرآن والا فتنہ جو کھڑا ہویا. کسے فتنہ اڑایا بھی قرآن مخلوق ہے, لیکن اس دور دے کئی لکھ حدیثاں دے جناب علی حافظ امام احمد بن حنبل رضی اللہ تعالیٰ عنہ اس دور کے مرد کلندر نے آواز اٹھائی بھی قرآن اللہ دی مخلوق نہیں بلکہ اللہ دا کلام ہے. قرآن اللہ دی مخلوق نہیں, اللہ دا کلام ہے. آج بھی بد عقیدہ لوگ ایسے ہیں, بد مذہب لوگ ایسے ہیں. تسی کئی طرح دی جناب علی یہودیاں نو دیکھو, عیسائیاں نو دیکھو, پادریاں نو دیکھو, انہاں دی جناب علی کئی طرح دے کلمات سارے کلام مجید دے بارے کیتے جاندے ہیں. لیکن جناب علی امام احمد بن حنبل انہوں نے آواز اٹھائی کہ نہیں, قرآن مخلوق نہیں, قرآن اللہ دی پاک کلام ہے. قرآن اللہ دی پاک کلام ہے. جس وجہ آواز اٹھائی تو انہوں پتہ ہے ہر دور دے وچ حکومت دا کوئی نہ کوئی پالتو کتا تے ہوندا ہی ہے مولوی. کوئی جناب علی مولوی ہو نے جنہوں نے حضور دا کلمہ پڑھیاں نے, کوئی اور ہے جنہوں نے جناب علی حکمرانہ دیا کلمہ پڑھیاں نے. بس دو چار ٹکڑے انہوں نے حکمران پھینک دے تے انہوں نے دین دے وچ بھی رد و بدل شروع کر دینی ہوندی ہے. اس ویلے امام احمد بن حنبل رضی اللہ تعالیٰ عنہ اس دور دے وچ اس ویلے آواز اٹھائی نا بھی قرآن مخلوق نہیں, قرآن تے اللہ دی پاک کلام ہے. اس ویلے مامون رشید دے دور دے وچ او دی حکومت دا ایک پالتو مولوی جدا نام بشیر مریسی, او دا نام سی بشیر مریسی. او جناب علی انہیں اس وقت دے حاکم بادشاہ دے نال مل کے جناب علی فتویٰ کر دیتا کہ نہیں گل ہے کہ قرآن واقعی مخلوق ہے, لہذا امام ابن حنبل یہ جناب علی انہوں نے جڑی گل کیتی ہے یہ واقعی غلط کیتی ہے. قرآن اللہ دی کلام نہیں مخلوق ہے. انہوں نے حکومت دے نال ہی جناب علی فتوے کر دیتے, حتیٰ کہ کتب دے وچ آتا ہے کہ انہیں امام دے بارے کئی طرح دی نازیبہ گلاں کیتیاں, کالی کلوچ تک بھی کیتے. حتیٰ کہ بادشاہ نے امام احمد بن حنبل نو بلایا اپنے دربار. جس ویلے بلایا تے پیش کیتا گیا, اس ویلے پوچھیا گیا دربار دے وچ بھی تیرا مناظرہ ہونا ہے, کیا تو مناظرہ کرے گا؟ آپ نے فرمایا میں مناظرہ کرنے واسطے تیار ہے, ایک نہیں پوری زندگی آگ میں قرآن نو اللہ دا کلام ثابت کرنے واسطے کئی مناظرے کرنے واسطے تیار, کئی مناظرے کرنے واسطے اللہ دی مخلوق نہیں اللہ دی کلام ثابت کرنے واسطے میں تیار ہوں. اور مناظرہ شروع ہو گیا, لیکن بڑے بکھرے انداز دے وچ مناظرہ ہویا. کس طرح دا انداز کہ ایک پالتو ملا ہوئے حکومت دا بادشاہ دا, وہ جناب علی بیٹھا ہے وہ دے اسٹیج دے ہوتے تخت دے ہوتے, لیکن وقت دے امام گل ہے کہ پھر عشق جدو لگ جاتا تو عشق امتحان تے لیندہ ہے نا. پھر کچھ ہی بولو, عشق امتحان لیندہ ہے. وقت دے امام ہو کے انہوں نے جناب علی تھلے بٹھایا گیا, پالتو مولوی تے پکھا جھلیا جا رہی ہے تے دوسرے امام جناب علی انہوں نے پکھے نہیں بٹھا کے تھلے تے کوڑے مارے جا رہے ہیں, کوڑے بھی برستے پہنے. پھر پوچھتے ہیں دس قرآن اللہ دی مخلوق ہے یا قرآن اللہ دا کلام ہے؟ آپ فرما دیو چھلے ہو ایک کوڑا ماری ہے, لکھاں کوڑے بھی مار لو پھر بھی یہی آکھے گا امام احمد بن حنبل کہ قرآن مخلوق نہیں اللہ دا کلام ہی ہے. لکھا کوڑے برساؤ, قرآن اللہ دی کلام ہے. جناب علی پھر کوڑے لگ دے پہنے, ادھروں مناظرہ ہو رہا ہے, ایک دے پکھا چلایا جا رہا ہے تے ایک دے جناب علی کوڑے برسائے جا رہے ہیں. آج لوگ دیکھتے ہیں کہ
بندہ پاور والی سائڈ تے کھلوتا ہے تے انہوں جناب علی دا نام مزید اچھالیا جاوے، وہ میڈیا کے ذریعے ہوئے یا اخبارات کے ذریعے ہوئے یا کسی بھی ذریعے کا نام اچھالیا جاوے، لوگ آتے ہیں نہیں جی ہوتے ٹی وی تے ہوتا تو بڑا وڈا عالم ہے، بے وڈے عالم نو سنگ لگے ہوئے نے، کدی کدی وڈے عالم ایک فقیرانہ لباس دے وچ بھی پھردے ہوتے ہیں، کدی کدی وڈے عالم فقیرانہ لباس دے وچ، پھر اگر علماء نو دیکھو انہوں نے جناب علی انہوں نے لباس دیکھو تو تانوں علماء اس طرح نہیں ملیں گے کہ وہ جڑے بڑے عالم صحیح العقیدت عالم باعمل ہون گے، انہوں نے اس گل دی لوڑ ہی نہیں کہ سانو میڈیا کور کرے، سانو اخبارات دے وچ ساڈیاں تصویراں لگے، نہیں، بلکہ جڑے بڑے عالم ہوندے نے وہ خود نو مٹا کے رکھدے نے، بس اپنے آپ نو سرکار دے دین دا خادم بنا کے رکھدے نے، سرکار دے دین دا خادم بنا کے رکھدے نے، باکسر مناظرہ ہویا جا رہا ہے، آپ جو تے کوڑے برسائے جا رہے ہیں، کوڑے بھی مارتے ہیں، پھر پوچھتے ہیں 10 قرآن مخلوق ہے یا کلام ہے؟ آپ فرماتے ہیں نہیں، میرے خدا دی کلام ہے، میرے خدا دی کلام ہے، قرآن مخلوق نہیں ہے۔ جس ویلے عشق بھی ہوئے تے ایمان بھی مضبوط ہوئے، اس ویلے مارا نظر نہیں ہوندیا، اس ویلے تکلیفہ نظر نہیں ہوندیا، بس اس ویلے میرے جناب علی حق دے امام ڈٹ کا اس گل دے ہوتے کہ جو میں بولیا وہ سچ بولیا ہے، بے شک ایک نہیں ہزارہ کوڑے برساؤ لیکن میری گل ہی کوئی رہے گی، میری گل ہی کوئی رہے گی، آپ اپنی گل تے پکے رہے۔ آج سارے لوگاں نہ بھی کوئی طرز عمل ہے، اپنے آپ دے وچ کوئی بزرگ حضرات کوئی سادے گزرے دور تو کوئی چیز رسمہ چلیاں آ رہی ہیں تے آج اگر دین دا انہوں نے پتہ دسی ہے کہ نہیں جناب علی ایک گل اس طرح نہیں تسی انہوں بدلو چونکہ میرے مصطفیٰ دا دین اس کو منع کر رہی ہے، یہ رسم جڑی تاریخ اللہ تھے کہ انہوں نے کیا اپنا اللہ میری 70 سال عمر گزر گئی ہے، کوئی آکھے گا میری 90 سال عمر گزر گئی ہے، آج تک سانو کسے مولوی نے نہیں دسیا، یہ نواں مولوی آ گیا یار، مولوی نے کوئی ابے دا دین نہیں ہے، دین مصطفیٰ تیرے تک پہنچانا چاہ رہا ہے، تے پھر اس گل نو تو سمجھ کہ آج تک جڑا کسے مولوی نے سرکار دا دین میں نہیں دسیا، جے آج پتہ لگ رہا ہے کہ انہوں اپنا ادھے تے عمل کر تاکہ اس تے عمل کرن دے نال تیرا بیڑا پار ہو جائے گا۔ لیکن اس ویلے میرے جناب علی امام موصوف نے میرے حق دے امام نے ڈٹ کے اپنی گل دے ہوتے قابو رہے بھی جو کچھ ہوتا ہے ہو جاوے، لیکن گل نہیں بدلا گا کیونکہ کلام قرآن مجید اللہ دی کلام ہے، اللہ دی پاک کلام ہے، لہذا گل نہیں بدلے گی، جو بھی ہوتا رہا تاکہ مناظرہ ہوتا رہا۔ تاریخ دے وچ بڑا عجیب منظر سی کہ مناظرے جس ویلے ہوندے نے آج بھی مناظرے ہوندے نے نا جی، ہن بھی علماء مناظرے کرتے ہیں، لیکن آج جڑے مناظرے ہوندے نے تے دوواں نوں ایک مقام تے بٹھایا جاتا ہے، دوویں ہم پلہ ہو کے بیٹھتے ہیں، آمنے سامنے بیٹھتے ہیں، اگر ایک دے اوتے پکھا لگا تو دوسروں تے بھی لگا ہے، ایک دے واسطے سکیورٹی ہے تو دوسرے واسطے بھی سکیورٹی ہے، لیکن اس ویلے جناب علی جڑا مناظرہ ہویا ایک حق دا امام تھلے بیٹھا تے باطل اوتے بیٹھا بادشاہ نال، حکومت دا پالتو بن کے حکومت دی ہاں دے وچ بادشاہ دی ہاں دے وچ ہاں ملا کے بس انہاں دے بادشاہ تو جڑا کچھ آکھے سچ آکھیا ہے تے لیکن انہیں جڑی گل کیتی ہے وہ نے سچی گل نہیں کیتی، وہ اپنے انداز دے وچ بادشاہ دے نال چلدا جا رہی ہے، لیکن حق دے امام بار بار کہندے نے نہیں اللہ دی پاک کلام ہے، کچھ بولو سبحان اللہ۔ آؤ جناب علی خالق کائنات نے اگر کسی نے رتبہ بخشیا ہے تے ہمیں نہیں بخشیا، اگر جناب علی کوئی بڑے مرتبے والا ہے تے اللہ انہوں آزماندہ بھی اس طرح ہے، میرے حق دے امام نے اپنا فیصلہ نہیں بدلیا بلکہ آکھیا میں جڑی گل کیتی ہے بالکل سچی گل ہے کیونکہ میرے مصطفیٰ دا دین ہی ہے، اس دین دے وچ جناب علی جو بھی تکلیف آمن میں گل نہیں بدل سکتا، حتیٰ کہ جناب علی کوڑے مارے جا رہے ہیں، آپ بے ہوش ہو کہ جس ویلے زمین دے اتے گردے نے زمین دے اتے گردے نے تے وہی پالتو کتا حالم جناب علی بادشاہ دا مولوی اٹھ کے جناب علی آپ دی داڑھی تو پکڑتا ہے پھر اٹھاندا ہے، جس ویلے آپ نو ہوش آیا ہے آپ نو کہتا ہے کن وچ قریب ہو کے کہتا ہے اے احمد ابن حنبل انج کر تو بادشاہ دے کن وچ ہی کہہ دے لوگاں نو نہ سنا، کن وچ ہی کہہ دے کہ اے بادشاہ تو سچا ہے، قرآن اللہ دی مخلوق ہے تے میں تنو بادشاہ دے غضب تو بچا لواں گا۔ میرے حق دے امام نے جناب علی نے جو اکھا بھر کے ویکھیا نے آکھیا تو نمبر مولوی میں تیری گل تے نہیں چلنا، اس واسطے میں تے پڑھیا ہے دین مصطفیٰ
علی میرے کن وچ کہہ دے قرآن مخلوق نہیں کلام ہے، میں تینوں اللہ دے عذاب تو بچا لوں، میں تینوں اللہ دے عذاب تو بچا لواں گا، تو مینوں بادشاہ کولوں کی بچاونا ہے؟ جدوں اے ماردا ہے اس ویلے مینوں سرور ملدا ہے، مینوں سکون ملدا ہے، چونکہ میں اپنی خاطر کسے جرم دی خاطر مار نہیں کھا رہا، میں تو دین مصطفیٰ دی خاطر کوڑے کھا رہا ہاں۔ جناب عالی میرے حضور دے غلاموں، آپ نو ایک مقام دے اوتے لے کے جایا جا رہا ہے، لوگاں دا بڑا ہجوم ہے، لوگ بھی بڑے کٹھے ہوئے نے کہ وقت دے امام نو پکڑیا ہویا ہے، وقت دے امام نو جناب علی امام احمد بن حنبل نو پکڑیا ہویا ہے، جناب علی ہاتھ بھی بننے ہوئے نے، ہاتھ کڑیاں لگیا ہویا نے، بادشاہ دے دربار لے جایا جا رہا ہے، اس مجمع دے وچ ایک جناب علی بندہ مجمع چیر دیا کے آ گیا ہے، آکے کہتا ہے کیا تیرا نام احمد بن حنبل ہے؟ آپ نے فرمایا میرا نام احمد بن حنبل ہے۔ آکھیا جناب علی کس جرم وچ جا رہے ہو؟ آکھیا میں اس جرم وچ جا رہا ہوں کہ میں کہنا ہوں قرآن اللہ دی پاک کلام ہے، لیکن بادشاہ تے او دے مولوی کہندے نے نہیں اللہ دی مخلوق ہے۔ آپ نے جناب علی جس ویلے گل کیتی ہے او بندہ پوچھدا ہے اے وقت دے امام اے گل دسو تسی سچے ہو یا جھوٹے ہو؟ آپ نے اکھاں بھر نے آپ نے فرمایا بے شک میں سچا ہاں، یہ تے میرا اللہ بھی جاندا ہے، میرا اللہ بھی جاندا ہے میں سچا ہاں۔ کہ اس بندے دا نام کی ہے جناب علی ابو اللیث بغداد رہن والا ہے۔ آکھیا جی حضور میں ایک چوریاں کرن والا ہاں، میں تیرے کول اس واسطے آیا ہاں کہ ملیا ہاں، مینوں پتہ لگا ہے تانوں وقت دے بادشاہ نے پکڑیا ہویا ہے، تانوں بڑیاں سزاواں دے رہا ہے۔ اور چور کہن لگا میں بغداد دے وچ بڑیاں چوریاں کیتیاں نے، لیکن مینوں جناب علی مغلیہ خاندان نے 12,000 کوڑے مارے نے، تے میں چور ہو کے چوری منی بھی نہیں ہے، چوری دتی بھی نہیں ہے، لہذا جے میں جھوٹا ہو کے 12,000 کوڑے کھا سکدا ہاں، تسی سچے ہو کے 12,000 کھا تسی سچے ہو کے 12,000 کھا لیا رے، چونکہ اللہ کریم قیامت والے دن ایک ضرور پوچھے گا جناب علی او بندہ چور ضرور ہے لیکن خیرت مند ہے، اسلام دی خیرت رکھن والا ہے، اتنا ضرور آخری آئے کہ میں چور ضرور ہاں لیکن اتنی گل میں بھی سمجھتا ہاں قرآن مخلوق نہیں بلکہ اللہ دی پاک کلام، اللہ دی پاک کلام جناب علی۔ اور چور نے جس ویلے گل کیتی ہے آکھیا جی حضور قیامت والے دن اللہ کریم دی بارگاہ وچ میں بھی ہوواں گا تسی بھی ہوو گے، اللہ کریم جناب علی جس ویلے سوال و جواب کرے گا اس ویلے میں جواب دیواں گا اپنے حساب دے مطابق، میں تے واقعی جھوٹا وا تے جھوٹ نو نہیں منیا، او نہیں دسیا چوریاں کر کے نہیں منیا، مارا کھا لیا نے تساں تے پھر بھی سچے ہو، تے قیامت والے دل اس شرمندگی نہ ہونی پوے کہ سچ اتنا کمزور کیویں ہو گیا ہے، ایک جھوٹا شخص ہو کے 12,000 کوڑے کھا سکتا ہے تے سچا اتنا کمزور کیوں ہے؟ سچے دا تے حق بندا ہے 12,000 نہیں بلکہ 24,000 کھا لے۔ آج دین مصطفیٰ دی خاطر ملک پاکستان دے جناب علی تحریک لبیک والے تحریک لبیک یا رسول اللہ والیاں نے گولیاں بھی سینے تے کھادیاں نے، جناب علی شاید بھی صحیح ہے تے جیلہ بھی کٹیاں نے، بغیر جرم دے جناب علی جیلہ کٹیاں نے۔ اس طرح اے عمل کیتا ہے جڑے سارے اکابر نے سنو دسیا ہے۔ 22 سال تک امام احمد بن حنبل جناب علی جیل دی کال کوٹری وچ رکھیا گیا ہے، 22 سال تک جناب علی جیل دے وچ رہ کے امت مسلمان دے علماء نو سبق دیتا ہے، آکھیا حضور دے غلامو حضور دے دین دے وارث ہو تسی، جے تسی اگر کسے چیئرمین ایم پی ایم نے یا کسے سردار دے چودھریاں دے کے چھک گئے تے پھر دین مصطفیٰ دا بیڑا گرک ہو جائے گا، تسی ڈٹ کے رہو چاہے کوئی راضی ہوئے کوئی راضی نہ ہوئے، لیکن جڑا حق دا پیغام ہے ان نوجوان نسل نو دیو، مسلمان نسل نو دیو، حق دا پیغام جناب علی
دین لگیا جی آج دا مولوی ڈر جاوے جی میں سچی گل کر دیتی تے چودھری ناراض ہو جائے گا ہوتا تے ہو جاوے پر مدینے والا تیرے ہوتے ناراض نہ ہوئے کوئی جناب علی دنیا دار تیرے ہوتے ناراض ہوتا تے ہو جاوے کوئی گل نہیں لیکن جناب علی عرش دا رحمان تیرے ہوتے ناراض نہ ہوئے آج لوگی جناب علی لوگاں نو راضی کرن واسطے اپنے جناب علی رستے بدل لینے نے آندے نے نہیں اتھے دین دے وچے فلاں گل چھوٹے انج اگر کوئی جناب علی کرتے پے ہو تو کچھ نہیں ہونا انہوں کئی طرح دے راہ کٹ کے دیندے نے لیکن حق دے امام نے اپنا فیصلہ نہیں بدلیا اس چور دی گل سنی ہے انہوں سینے نہ لایا ہے آکیا تینوں سلام ہوئے تو جرا مینوں اے جناب علی کلیہ دیتا ہے مینوں سبق دیتا ہے چور ضرور ہے پر آقا دی امت دا غیرت مند مسلمان ہے غیرت مند مسلمان ہے جناب علی بندہ پد عملت ہو سکتا ہے پر نبی دا گردار نہیں ہو سکتا اج دا کلمہ کو بھی اج ہونا چاہیے ہے اسی خالی چاہنا دی پرواہ کرتے ہیں میرے حق دے امام نے جناب علی جس ویلے اپنے فیصلے تو نہیں ہٹے اپنے فیصلے دے ڈٹے رہے نے اس وقت دے بشیر جناب علی جڑا بادشاہ دا پالتو سی او ملا نے جس ویلے فتویٰ دیتا ہے انہیں آکھیا نہیں جناب علی قرآن اللہ دی مخلوق ہے جس ویلے بشیر مریسی مر گیا ہے انہوں قبرستان دے دفنا دیتا گیا ہے جس ویلے قبرستان دے دفنایا ہے انہیں دفنان تو پہلے کچھ دن پہلے ایک نوجوان فوت ہویا ہے وہ بھی اسے قبرستان میں دفنایا گیا ہے تفسیر روح البیان والا کہتا ہے جس ویلے انہوں قبرستان دے دفنایا گیا ہے تے جس ویلے دفنا کے آئے نے کچھ دنہ دے بعد ایک بندے نے اس نوجوان نو خواب وچ کیا ہے داڑھی دی سفید نظر آ رہی ہے اس نوجوان دی داڑھی سفید نظر آ رہی ہے پوچھیا یار جس ویلے تو مریا ہے تو تے جوان سی اج تیری داڑھی سفید نظر آندی پئی ہے اس دی وجہ کی ہو سکتی ہے آکھیا کی دساں میں تینوں جس دن تے تساں اس ذلیل نو اس مردار نو اس غدار نو اس قبرستان دے دفنایا ہے جہنم دی آگ نے ایک چنگاری ماری ہے اس دی وجہ دے نال سارے قبرستان والیاں داڑیاں سفید ہو گئیاں استغفر اللہ کہ اس جناب علی مردود دی وجہ تو جہنم دی آگ دی جناب علی چنگار نے سارے قبرستان والے نو ڈسٹرب کیتا کہ اس بندے دی وجہ تو بد وقت دی وجہ تو جڑا دین دا گردار ہے جڑا نبی دا گردار ہے کہ جناب علی حق دے امام دے خلاف کھڑا ہویا کہ وہ دا انجام تے جناب علی اتھے نظر آ گیا تفسیر روح البیان والا لکھتا ہے مستند کتاب ہے تفسیر روح البیان جناب علی لکھتا ہے کہ وہ دا جڑا انجام ہویا جہنم دی آگ جڑی خالی اس قبرستان دے پھیرا پا کے گئی ہے باقی ہے تو سفید داڑیاں ہوئی ہیں تے اس مردود تک کی انجام ہویا ہوئے گا اس مردود تک انجام بھی بڑا برا ہویا ہوئے گا لیکن حضور دے غلاموں گالے کے سرکار دے صحابہ نے جڑے بہت بڑا مقام رکھن والے نے ایک سرکار دے صحابہ دا غلام ہوئے او دا تے اے مقام ہے تے نبی دے غلام صحابہ دا کتا بڑا مقام ہوئے مصطفیٰ کریم دے صحابہ دے نال آج کچھ لوگ عداوت تے دشمنی بغض و عناد رکھتے ہیں اپنے دل اپنے سینے دے وچ بھرے ہوئے لوگ حتیٰ کہ زبان درازی بھی کر جاندے ہیں انہوں نے میں آکھنا چاہتا ہوں دوستو اپنی راہ بدلو وگرنہ تمہارا انجام بہت زیادہ برا ہوئے گا کائنات دا رب جڑا اپنے نبی دے صحابہ دے نال اتنا پیار کردا ہے کہ جے تساں انہاں دے بارے کوئی زبان درازی یا کوئی ہو جی گل کیتی تے عرش دے رحمان نو ناراض کرن والی گل ہے جے عرش دا رحمان ناراض ہو گیا تے پھر تے تہاڈا بیڑا ہی غرق ہو جائے گا اس واسطے حضور دے غلاموں سرکار دو جہاں صلی اللہ علیہ وسلم دے صحابہ دے نال محبت کرنی چاہیے آؤ چلتے ہیں اس مقام تے کہ حضرت علی المرتضیٰ کرم اللہ وجہ الکریم آپ جناب علی مسجد نبوی دے وچ آندے نے نماز بھی پڑھتے ہیں کچھ بندے ایسے ہوندے نے جڑے آ کے مسجد نبوی دے وچ نماز پڑھتے ہیں تے ایک دن وہ شکایت لے کے آئے نے حضور گل ہے کہ اساں جس رستے تو آندے ہاں اس رستے تے ایک یہودی دا گھر ہے کہ اس یہودی دا کتا جڑا اکثر کھلیا ہوندا ہے وہ اپنے کتے نو بندا نہیں وہ سانو کافی تنگ کردا ہے کدی ساڈے پیچھے دوڑدا ہے کدی سانو وڈن نو پیندا ہے لہذا حضور کوئی مہربانی کرو اس یہودی نو آکھو
اپنے گھر کا کتا جڑا سنبھال کے رکھے. حضور تشریف لے کے گئے, صحابہ کرام بھی نال نے. میرے آقا نے جا کے انہوں بلایا, آکے بھی یار اپنے کتے نو بن لیا کر, ساڑھے غلامہ نو تنگ کرتا ہے. میرے مصطفیٰ کریم نو ویکھ کے آکھیا, حضور تواڈے جننے بھی غلام اتھوں آتے جاندے نے, میرا کتا تواڈے غلاماں نو کچھ بھی نہیں کہندا, تواڈے غلاماں نو کچھ بھی نہیں کہندا. وہ بندے سامنے آئے, جس ویلے سامنے آئے تے کتا انہوں نے ویکھ کے پھر بھونکن لگ پیا. جس ویلے بھونکن لگ پیا, حضور مینوں بھی نہیں پتا تواڈے ہور بھی غلام کھڑے سی, نہیں بھونکیا, اے آئے نے تے بھونکن لگ گیا, کی گل ہے؟ اس ویلے سرکار دو جہان صلی اللہ علیہ وسلم نے انہوں مخاطب کیتا. کتے نے اللہ دی بارگاہ وچ فریاد کیتی, یا مولا جس زبان دے تے تیرے آقا نو میں خود نہ دس دیواں دی گل کی ہے. اچھی بولنا نا سبحان اللہ. تیرے مصطفیٰ کریم نے میں خود نہ دسا. اللہ کریم نے زبان حال دیتی تے بولیا, حضور میں کون ہوں میں تواڈے صحابہ نو بھونکن والا؟ اے او منافق نے جڑے تواڈے بھائی حضرت علی پاک دے نال دشمنی تے عداوت رکھدے نے, بغض رکھدے نے اپنے سینے دے وچ. جس ویلے اتھوں لنگدے نے تے انہاں منافقاں نو ویکھ کے مینوں غصہ آ جاتا ہے. اچھی بولو سبحان اللہ. انہاں منافقاں نو ویکھ کے مینوں غصہ آ جاتا ہے. اور حضور دے صحابہ نو بھونکن والا بندہ منافق ہوندا ہے, تے منافقاں نو کتے بھی نہیں چھڈدے. اچھی بولو, منافقاں نو کتے بھی نہیں چھڈدے. لہذا گل ہے کہ حضور دے غلاماں دے نال بغض و عناد نہیں رکھنا بلکہ پیار کرنا. آؤ جناب علی مصطفیٰ کریم علیہ الصلوۃ والسلام دے غلاموں توجہ کر کے سماعت کرو. میرے مصطفیٰ کریم دے غلاماں دے بارے اگر کوئی یہ جی گل کرتا ہے, کوئی جناب علی زبان درازی کرتا ہے, کوئی بغض و عناد اپنے سینے وچ رکھتا ہے, اور جناب علی اپنی آخرت دی فکر کرن کہ انہاں دا انجام کی عمر والا ہے, انہاں دی قبر جناب علی انہاں دے واسطے عذاب دا باعث بنن والی ہے. اس واسطے جناب علی مصطفیٰ کریم دے غلاموں, میں تے میرا تے یہی عقیدہ ہے جڑے کلمہ کو حضور دے سچے تو سچے غلام نے, انہاں دا بھی یہی عقیدہ ہے کہ میں نوکر آل صحاب دا, میں نوکر آل صحاب دا کرا, میں نوکر آل صحاب دا کرا ذکر جناح دا گلی گلی کرا, گلی گلی میں نوکر آل. گونجتی ہوئی آواز وچ پڑھو, میں نوکر آل صحاب دا کرا, کرا ذکر توہاں دا گلی گلی کرا. آؤ جناب علی میرے مصطفیٰ کریم دے غلاموں, شاید میں اپنے انداز دے وچ گل کیتی ہے, لیکن دوسرا کہندا ہے جڑا چوں یاراں دا یار نہیں, جڑا چوں یاراں دا یار نہیں, او جنت دا حقدار نہیں, او دار نہیں, او جنت دا, او جنت دا حقدار نہیں, او جنت نہیں, جڑا چوں یاراں دا یار نہیں, او جنت دا نہیں, او جنت دا. تو آل صحاب دا دشمن ہے, تو آل صحاب دا دشمن ہے, تیرے کلمے دا اعتبار نہیں, وہ تیرے کلمے دا نہیں, تیرے کلمے دا. میرے کریم آقا علیہ الصلوۃ والسلام نے غلامہ مصطفیٰ کریم علیہ الصلوۃ والسلام نے غلامی دے وچ جڑا بندہ آندا ہے, او میرے آقا دے صحابہ دے نال بڑا پیار کرن والا ہے, میرے مصطفیٰ کریم دے نال سچا پیار کرتا ہے. آؤ جناب علی چلیے, بزرگاں نے لکھیا ہے کتاب دے اندر, آؤ جناب علی فقیہ حنبلی رحمت اللہ تعالی نے بیان کیتا ہے اپنی کتاب دے اندر. آکھیا جناب علی ایک
قافلہ مکہ المکرمہ شریف دے وچ جا رہا ہے. جناب علی سفر کرتا پیا ہے. سفر کے دوران انہاں دا ایک بندہ ہے جڑا پنجے وقت نمازی بھی ہے, تہجد بھی پڑھتا ہے, اللہ اللہ بھی کرتا ہے, ذکر اذکار بھی کرنے والا ہے, لیکن رستے دے وچ بیمار ہو گیا ہے تے بیمار ہو کے مر گیا ہے. ایک ایسا میدان تے مقام ہے جتھے انہاں نوں جناب علی قبر بناون واسطے کوئی شے نہیں مل رہی. ایک دور تو ویکھیا ایک خیمہ نظر آیا ہے. اس خیمے دے قریب جاندے نے, جا کے ویکھیا ایک بڑھیا مائی ہے او دے وچ رہ رہی ہے. تے جناب علی جا کے اس دے قریب پوچھیا, بی بی اے مائی صاحب کیا تیرے کول کوئی جی چیز موجود ہے جے نال اسی قبر بنا لی ہے؟ آکھیا ہور تے کوئی نہیں, ایک کلہاڑا ہی ہے جڑا میرے کول موجود ہے. میرے مصطفیٰ کریم دے غلاموں او جس ویلے کلہاڑا انہاں نوں دیون لگی, آکھیا ایک شرط ہے, کلہاڑا تا دیواں گی جے میری ایک شرط قبول کرو. آکھیا بھائی صاحب دسو کیڑی تہاڈی شرط ہے؟ آکھیا اس مائی بی بی نے آکھیا جے کلہاڑا لے کے جاؤ قبر بنا کے پھر واپسی فوراً مینوں دیا جے. آکھیا بھائی صاحب بالکل فوراً تانوں دے دندے آ. جا کے قبر بنائی, قبر بنا کے انہوں دفن کیتا ہے تے قبر بند کیتی ہے. جس ویلے قبر بند ہو گئی ہے تے پھر خیال آیا کلہاڑا تے اندر رہ گیا ہے قبر وچ. جس ویلے جناب علی آپس وچ مشاورت کیتی ہن کی کرنا چاہیے. آکھیا نہیں وعدہ کر کے آئے ہاں کلہاڑا واپس کرنا ہے, ہن قبر کھولنی پینی ہے. جس ویلے جناب علی قبر نو کھولیا ہے تے او کی ویکھیا اوہی کلہاڑا او دے گلے دا توک بنیا ہویا ہے. او دے گلے وچ جناب علی پیوست ہویا ہے کلہاڑا, او دے گلے دے دی گردن دے اوتے لگا ہویا ہے. او جناب علی صحابہ کرام ڈر گئے نے, او جناب علی لوگ ڈر گئے نے, او صحابہ کرام تے نہیں, او لوگ ڈر گئے نے. قبر نو فوراً بند کیتا ہے تے اس خیمے دی طرف دوڑ کے گئے نے. آکھیا بھائی صاحبہ انج معاملہ ہو گیا ہے, انج کلہاڑا اندر رہ گیا ہے, یہ وجہ سانو سمجھ نہیں آئی. آکھیا کوئی گل نہیں میں دستی ہے یہ وجہ. اس مائی صاحبہ نے بیان کیتا. آکھیا یہ وجہ ہے کہ میں خواب دے وچ مصطفیٰ کریم دی زیارت کیتی ہے. میرے مصطفیٰ کریم نے فرمایا بی بی ایک کلہاڑا سانب کے رکھنا ہے, یہ اتنے کم آئے گا جڑا میرے صحابہ نو بھوکل والا ہوئے گا, یعنی عمر تے صدیق نو بھوکل والا ہوئے گا. یہ کلہاڑا انہاں دے واسطے رکھے سنبھال کے رکھیا جائے, انہاں دے گلے دا توک بننے والا ہے. جس ویلے جناب علی انہاں لوگاں نے سنیا ہے کہ بھائی صاحبہ نے جڑی حقیقت بیان کیتی ہے, انہاں نے سوچی ہے واقعی نمازاں بھی پڑھتا سی, اللہ اللہ بھی کرتا سی, ذکر اذکار بھی کرتا سی, تسبیح تعلیل بھی کرتا سی, تہجد بھی پڑھتا سی, لیکن حضرت عمر پاک حضرت صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ دی شان دے وچ زبان تے راضی کرتا سی, کئی طرح دے کلمات کہندا سی. سوچیا ہے کہ میرے مصطفیٰ کریم نے جو بھی فرما دیتا ہے اور بالکل حق فرمایا ہے کہ جڑا بندہ سرکار دے صحابہ دے نال بغض و عناد رکھن والا ہے انہاں دی قبر تے جناب علی عذاب دا باعث بندی ہے, انہاں دا حشر بھی برا ہون والا ہے. اللہ کریم جناب علی تینوں تے مینوں سرکار دے غلاماں دی سچی محبت عطا فرمائے. حضور دے غلام صحابہ کرام تیری تے میری ہدایت دا پیکر نے. حالانکہ وقت امام ہو کے انہوں نے کوشش رہنی سی کہ کوئی سرکار دا صحابی ملے جیسا انہوں تو سرکار دی حدیثاں لئیے. اچھی بولا سبحان اللہ. انہوں تو سرکار دیا حدیثاں لئیے. یہ وقت امامہ دا یہ طرز عمل رہا, لیکن ساڑھے معاشرے دے وچ کچھ بدبخت لوگ ہی انہیں بھی پیدا ہوئے جڑے صحابہ کرام نو ہی پہ گئے. تے جناب علی تے پھر ساڑھے وقت امام امیر المجاہدین امام عشق و محبت جناب علی حضرت علامہ خادم حسین رضوی رحمت اللہ تعالیٰ علیہ, انہوں نے ایک جملہ آکھیا صحابہ کرام دے بارے زبان درازی کرنے والے نو جڑا قیامت تک واسطے گونجتا رہے گا. انہوں نے آکھیا دور دور کتے ہو مالکہ نو پہ گئے ہو. اچھی بول لو, اچھی بول لو.